تو حضرت جابر رضی اللہ تعالیٰ نے عرض کی تھی فدا کا ابی و امی یا رسول اللہ، میرے ماں باپ قربان ہو جاون، ایک مسئلہ پوچھنا ہے سونیا۔ حضور فرمایا دسو۔ عرض کی تھی سونیا اللہ نے سارے تو پہلے کیڑی شے بنائی؟ سارے تو پہلے حدیث پاک سنا دیں جی، سبحان اللہ آکھو تا۔ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دی خدمت دے اندر حضرت جابر عرض کر دینے، یا جابر، عرض کی تی سونیا مازاق دے نینا والیا ایک مسئلہ پوچھنا ہے، سوال کیتا۔ حضور فرمایا بول، کہنے لگا سونیا اللہ رب العالمین نے ہر شے تو پہلے کیڑی چیز بنائی ہے؟ میرے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے نہیں فرمایا جابر مینوں نہیں پتا، اے نہیں فرمایا جابر مینوں نہیں پتا، اللہ کو اللہ جان دے کنوں بنایا یا نہیں بنایا۔ میرے کریم نبی نے جابر رضی اللہ تعالیٰ عنہ دے سوال دا جواب دے کے قیامت تک آن والے لوگاں دی زبان نو تالا لگا دیتا۔ فرمایا نبی اے بھی جاندا ہے اللہ نے سارے تو پہلے کیڑی چیز بنائی، اے بھی جاندا ہے۔ تو میرے نبی کریم علیہ السلام نے کی فرمایا، یا جابر ان اللہ خلق قبل الاشیاء النور۔ اے جابر اللہ رب العالمین نے ساری کائنات تو پہلے ہر شے تو پہلے تیرے نبی دے نور نو پیدا کیتا ہی، نور نبی کا من نور ہی۔ اللہ فرمایا اے جابر رب نے، حضور فرمایا اے جابر رب نے ہر شے تو پہلے کنوں بنایا؟ تیرے نبی دے نور نو۔ جابر سارے تو پہلے رب نے تیرے نبی دے نور نو پیدا فرمایا۔ اتے مولوی 1400 سال بعد کیویں جی نبی نو کسے گل دا پتہ نہیں تے پھر وہ اپنی قبر خراب پہ کردا ہے نا۔ حضور تے دسیا ہے کہ جابر میں جاننا وا رب کدوں کیڑی شے پہلے بنائی؟ سونیا کیڑی؟ فرمایا تیرے نبی دے نور نو پہلو بنایا ہے، نور نبی کا من نور ہی۔ فرمایا جابر اللہ تعالیٰ نے ہر شے تو پہلے تیرے نبی دے نور نو پیدا فرمائی۔ سونیا کتھوں پیدا فرمائی؟ میرے کریم نبی نے فرمایا اللہ نے من نور ہی، اپنے نور دے وچوں تیرے نبی دا نور پیدا فرمایا، اپنے نور دے وچوں تیرے نبی دا نور پیدا فرمائی۔ عزیزاں نے من حدیث پاک دس دیے ہر شے تو پہلے اللہ دے نبی دا نور سی۔ رب دی ذات تو بعد رب نے کیڑی شے پہلے بنائی؟ تیرے تے میرے نبی دا نور پہلے بنایا۔ آیات کریمہ پہ دس دیے قد جاءکم من اللہ نور۔ رب بھی کہندا میں نور بنایا، میرے نبی بھی فرمایا میں نور بن کے آیا۔ تیسری حدیث پاک پڑھ لینے، میرے کریم نبی تشریف فرمانے حضرت جبرائیل علیہ السلام حضور دی بارگاہ وچ آئے۔ میرے نبی سوال کیتا کم عمرت من السنین یا جبریل؟ فرمایا جبریل تیری عمر کنی ہے؟ عرض کی تی سونیا واللہ عالم ورسول، اللہ جانے جا اس دا رسول جانے۔ فرمایا جبریل کوئی عطا پتا، کوئی ٹھکانہ، کوئی اندازہ؟ عرض کی تی سونیا ہور تے کچھ نہیں، پر ایک گل دا مینوں پتا ہے، چوتھے حجاب دے وچ کتب نوے دے اندر ایک ستارہ چمکدا سی، او ستارہ 70,000 سال بعد ایک واری چمکدا سی۔ اس ستارے نو 72,000 واری میں ویکھیا ہے۔ کتب وچ ایک ستارہ چمکدا سی تے 70,000 سال بعد ایک واری چمکدا سی۔ علماء نے دی بڑی لمبی تفصیل لکھی ہے تے سونیا 72,000 واری انہوں میں ویکھیا ہے۔ کسے مولوی دی گل تے بندہ کیویں تسلی کرے جدو حضور دا فرمان پڑھ لوے؟
حضور دے غلاموں ذرا حدیث پاک دے الفاظ دل تے ہاتھ رکھ کے سننا، ایمان تازہ ہو جائے گا۔ میرے کریم نبی نے فرمایا جبریل عمر کنی ہوں؟ عرض کی تھی سونیا کوئی اندازہ نہیں، فرمایا 10۔ سونیا کتب وچ ایک ستارہ چمکدا سی 70,000 سال بعد، او ستارہ ایک واری چمکدا سی 72,000 واری سونیا او ستارہ میں ویکھیا اے۔ میرے نبی فرمایا وعزت ربی انا ذالک الکوکب، فرمایا جبریل عرض کی تی سونیا حکم ہوئے، فرمایا مینوں اپنے رب دی عزت دی قسم ہے او ستارہ میں محمد سا، او ستارہ وعزت ربی انا ذالک الکوکب، مینوں اپنے رب دی عزت دی قسم ہے جبریل او ستارہ میں سا، او ستارہ کیوں نہ پھر اسی آکھیے نور نبی دا اس ویلے دا جدو زمین آسمان بھی نہیں سی، نہ لوح قلم تے نہ عرش کرسی، اجے آن زمان بھی نہیں سی، نہ چن تارے تے نہ سورج، اجے مان تران بھی نہیں سی، آزم آدم ہوا والا اج نام نشان بھی نہیں سی، آزم آدم ہوا والا اجے نام نشان بھی نہیں سی۔ اور کسی اور عاشق نے ادھا ترجمہ اپنے انداز نہ لیں کیتا ہے، بولو سبحان اللہ، اے فری سبحان اللہ ہے، پیسے نال نہیں۔ عاشق دے اپنی زبان نال ادھا ترجمہ کیتا ہے، کہندا ہے آحد سی یا احمد سی، جنو جنو سمجھ آوے ضرور آکھے سبحان اللہ۔ آحد سی یا احد تو مراد رب کریم دی ذات، قل هو اللہ احد، آحد سی یا احمد سی، آحد تو مراد رب دی ذات، احمد تو مراد حضور دی ذات۔ آحد سی یا احمد سی، اے کل بسارا کل بنیا، آحد سی یا احمد سی، اے کل بسارا کل بنیا، یاراں دیاں گلاں یار جانن، یاراں دیاں گلاں یار جانن، آدم تے پیارا کل بنیا۔ رب جانے یا رب دا محبوب جانے کدوں یہ سارا سسٹم سی، آدم تے پیارا کل بنیا۔ اللہ رب العالمین فرمایا میرا نبی نور، حضور فرمایا میں نور، پھر دوسری حدیث پاک دے اندر میرے نبی فرمایا میں نور۔ حضرت ابن عبداللہ ابن عباس رضی اللہ تعالیٰ عنہ سب تو پہلے مفسر جنہ قرآن پاک پڑھیا بھی میرے نبی کو، قرآن پاک دی تفسیر بھی میرے نبی کو پڑھی، انہوں بھی لکھیا قد جاءکم من اللہ نور، یعنی محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، کہ اس نور تو مراد حضور دی ذات ہے، اس نور تو مراد سرکار مدینہ علیہ السلام دی ذات ہے۔ تو حضور دے غلاموں اس ماہ مقدس دے اندر حضور دنیا تے تشریف لے آئے نے،
اس ماہ مقدس دی عظمت سبحان اللہ. جس راتی قرآن نازل ہوئے او 1000 مہینیاں نالوں رات افضل ہے. جس راتی میں قرآن پاک پڑھ دینا جے تسی آکھو سبحان اللہ. اللہ کریم نے فرمایا اِنَّا انزلناہ فی لیلۃ القدر وما ادراک ما لیلۃ القدر لیلۃ القدر خیر من الف شہر. اللہ رب العالمین نے فرمایا بے شک اساں اس نو قدر والی رات وچ نازل کیتا. کیڑی قدر والی رات ہے؟ بڑی قدر والی رات ہے، بڑی عظمت والی رات. ایسی قدر والی رات ہے ایک رات 1000 مہینے نالوں افضل ہے. غور کرنے جس راتی قرآن نازل ہوئے او تے 1000 مہینے نالوں افضل ہے. تے جس راتی قرآن والا آوے جیڑی راتی قرآن نازل ہویا اللہ فرما رہے 1000 مہینے تو بھی افضل ہے. پوری رات 1 دن 2 دن 4 دن 10 دن مہینہ نہیں، فرمایا صرف ایک رات مغرب تو لے کے فجر تک اے رات 1000 مہینیاں نالوں بھی افضل ہے. ایک رات جس راتی اللہ دا قرآن لوح محفوظ تو سدرات آوے او قرآن او رات 1000 مہینے نالوں افضل ہے. جس راتی قرآن والا دنیا تے تشریف لے آیا اس رات دی عظمت میں کی دساں. اس رات دی عظمت کیا ہوئے گی؟ جس راتی قرآن نازل ہوئے تے قرآن سارا دنیا تے اکٹھا نہیں آیا. اے بھی غور کرنا 23 سال علماء نے اندازن کہہ دیں تقریباً 23 سال، لیکن 22 سال 6 مہینے تے کچھ دن 10 دن یا کچھ دن اے وقت ہے اللہ نے وقفے نال محبوب تے قرآن کر لیا. جدو ضرورت پئی ہے تے قرآن دی آیت بنا کے کل دیتی. دنیا تے 23 سالاں وچ آیا ہے. اس آیت وچ کیڑے نزول دا ذکر ہے؟ اللہ رب العالمین لوح محفوظ تو جدو سدرہ تے بھیج دیتا نا، ایک جگہ تو دوسری جگہ تے منتقل کر دیتا. اللہ رب العالمین نے فرمایا محبوب ہون جدو لوڑ پہ گی نا محبوب نو جبریل اتھو لئی جائیں تے محبوب تک پہنچائی جائیں. تے جس راتی قرآن نازل ہوئے او رات 1000 مہینے نالوں لیلۃ خیر من الف شہر. یہ رات ایسی ہے کہ 1000 مہینے سے بہتر ہے. 1000 مہینے دے برابر بھی نہیں، 1000 دن نہیں، 1000 گھنٹہ نہیں، 1000 مہینہ. اور پھر پابندی بھی نہیں لگئی کہ 1000 مہینے دے برابر، فرمایا 1000 مہینے سے بھی بہتر ہے. 1000 مہینے سے بھی. تے جڑی کتاب محبوب تے آوے جس راتی آوے وہ تے 1000 مہینے تو افضل ہے. تے جس محبوب دے اتے رب قرآن نازل کرے اور اس محبوب دی آمد دا کی مقام ہوئے گا. اللہ دا قرآن ویکھ میرا نبی گارے ہرا وچ کتے قرآن بھی پیچھے جنہوں سمجھ آوے سبحان اللہ بول چھڑے. مولا نہیں فری سبحان اللہ ہے. 10 نیکیاں 10 گناہ معاف تے 10 درجے بلند. میرا کریم نبی گارے ہرا وچ تے قرآن میرے نبی دے پیچھے. میرا نبی گارے سور وچ گیا قرآن پیچھے. لے کے آن والا جبریل فرشتیاں دا استاد، فرشتیاں دا سردار، سید الملائکہ، بھیجن والا خدا تے رب کائنات نے اے نہیں فرمایا جبریل جا میرے نبی نو بلا کے لیا تے قرآن دیں. رب کائنات نے جدو حضرت تمام انبیاء نو کتاباں دیتیاں تے اللہ رب العالمین فرمایا اے جبریل یا اللہ حکم ہوئے. فرمایا میں خلیل نو صحیفے دینے نے. عرض کی تھی یا اللہ دے تیرے نبی تک پہنچا دیا. رب کائنات نے عطا کیتے جبرائیل لیا کے نبی نو عطا فرما دیتا. جڑے نبی دی بھی کتاب دی واری آئی اللہ فرمایا پیارے جبریل یا اللہ حکم ہوئے. فرمایا میں نبی اپنے نو کتاب دینی یا اللہ دے تیرے نبی نو دے آواں. اللہ رب العالمین نے کتاب عطا کی تھی جبرائیل علیہ السلام نو. جبرائیل نے پہنچا دیتی کٹھی ایکو واری. کسے نو بلا لیا
کہ بلا جبریل میرے داؤد علیہ السلام نو بلا میں کتاب دینی. یا اللہ کتے؟ فرمایا کھلے میدان وچ بلا. موسیٰ علیہ السلام نو کتاب دینی. یا اللہ کتے بلا؟ فرمایا کوہ طور تے بلا لا. میں مختصر عرض کرنا، مختلف مقامات تے بلا کے ساری دی ساری کتاب کٹھی دے دیتی. جو جملہ سمجھ آئے گا انشاءاللہ ایمان تازہ ہو جائے گا. اور کسے نو اللہ رب العالمین دی طرفوں لیا کے پیغام سارا ہی دے دیتا. لیکن جدو تیرے تے میرے آقا دی واری آئی، آر واری آئی تیرے تے میرے نبی دی، اللہ رب العالمین فرمایا جبریل یا اللہ حکم ہوئے. فرمایا میں یار نو کتاب دینی ہے. عرض کی تھی یا اللہ دے کتاب تیرے نبی نو دے کے آواں. فرمایا نہیں نہیں یا اللہ یا تیرے دس تیرے نبی نو بلاواں کتھے. اللہ فرمایا نا ایتھے میرے نبی نو بلانا نہیں، تینو لے کے جانا پوے گا. عرض کی تھی یا اللہ پھر دے کتاب تیرے نبی نو دے آواں. اللہ فرمایا نا اے پیارے جبریل اے کوئی داؤد تے نہیں ہے، تے سلیمان علیہ السلام تے نہیں، کتے موسیٰ علیہ السلام یا عیسیٰ علیہ السلام نہیں جنہوں لے کے آنا پوے گا یا کتاب جا کے دے آویں گا. ایتھے ایک واری نہیں کتاب دینی، میں تے 23 سال لاواں گا. ایک دن نہیں، 10 دن نہیں، مہینہ نہیں، سال نہیں، 23 سال دا عرصہ پیریڈ گزرے گا. عرض کی تھی یا اللہ اے دا کی مطلب ہے؟ فرمایا میرا راتی یار میرا راتی سردی دی رات ہوئے، کملی دی چومب مار کے میری بارگاہ دے وچ کھلو کے میری حمد و ثنا کرے تے تو قرآن لے کے چلا جائیا. ایھا المزمل. میں جب پنجابی گلہ نہیں کرتا پھر میں اللہ دا قرآن پیش کرنا پھر. اللہ فرمایا محبوب جبریل یا اللہ حکم ہوئے. فرمایا میرا یار سردیاں دی لمبی تے ٹھنڈی رات دے اندر کملی دی چومب مار کے جدوں میرا یار کھلوے گا میں آسمانہ تو ندا دیواں گا، تو تلا قرآن لے جائیں تے کہہ دیں یا ایھا المزمل. ایدہ معنی کی اے کملی اوڑ کے کھلونا لیا. ایدے وچ حضور دا کوئی حکم نہیں حضور نو کہ عبادت کرو، عبادت چھوڑ دیو، زیادہ کرو تھوڑی کرو، کوئی حکم. کی حکم ہے؟ کی معنی ہے؟ اے کملی دی جھوم مار کے کھلون والیا. اے کالا کمبل اوڑ کے کھلونا لیا. یا ایھا المزمل. کسے مولوی کو، کسے مفتی کو، کسے شیخ القرآن کو اے پر الفاظ لائے جانا جی یا ایھا المزمل دا کی معنی ہے؟ اے دا معنی ہے بھی سونے نماز پڑھ. بولو تے صحیح. ایدو وڈی عظمت مصطفیٰ ہور میں کی دساں. ایدے چ معنی ہے سونے روزہ رکھ؟ نہیں. ایدے چ اے حکم ہے سونے نماز پڑھ؟ نہیں. ایدے چ اے حکم ہے سونے حج کر؟ نہیں. ایدے چ اے حکم ہے سونے زکات دے؟ نانا کسی عبادت دا تذکرہ نہیں. ایدے وچ تذکرہ ہے تے یار دی ادا دا تذکرہ ہے، محبوب دا انداز کھلون دا. کی ہے کائنات جو مرضی کھلی رہے رب نو کی ہے. بندہ ساری رات بھی ایک لاتے کھلو کے رب رب کردہ رہے. کدی اللہ پوچھے بھی سنا بھائی کی حال ہی میرے بندیا؟ پوچھ لے پر سارے انہوں نہیں اپنے پیارے انہوں پوچھ دے. کملی والے آقا صلی اللہ علیہ وآلہ وسلم راتی کھلوتے اللہ فرمایا جبریل لے جائیا ایھا المزمل. حضور کھلون دی بھی حد مکھا دیتی. اتنا کھلوتے اتنا کھلوتے اتنا کھلوتے کہ ساری ساری رات کھلو کے اپنے رب دی عبادت کر دے لے. اینا رب نو اینی عبادت کی تھی نا رب دی، اپنے مالک نو راضی کر لیا. اللہ فرمایا محبوبہ ہن ساری رات نہ کھلویا کر. اے حبیب کملی دی جھوب مار کے کھلون والیا قم اللیل الا قلیل. محبوب ساری ساری رات نہ کھلویا کرو،
اس رات دا ادھا حصہ آرام کریا کرو تے ادھی رات میری عبادت کر لیا کرو. بات اگے ہے، اس تو اگلی سبحان اللہ آکھن والی. محبوب ادھی راتی میری عبادت کریا کرو تے ادھی راتی تسی سو جایا کرو. اگے کی فرمایا؟ قم اللیل الا قلیلا، فرمایا 2 راتی سو جایا کرو تے تیسرا حصہ میری عبادت کر لیا کرو. 2 راتی 2 حصے رات دے سو جایا کرو تے تیسرا حصہ راتی میری عبادت کر لیا کرو. تے اللہ رب العالمین عالم الغیب رب جاندا سی، رب نو پتہ سی کہ زمانہ آئے گا جڑے آکھن گے نبی دی شان کوئی نہیں، ساڈے ورگا ہی ہے، معاذ اللہ ثم معاذ اللہ. اللہ جاندا سی. اللہ رب العالمین نے قرآن دے وچ محبوب دی عظمت بیان کر کے دس دتا، ملا خیال کریں کہ تے اپنی قبر خراب نہ کر لئی. اللہ کریم فرمایا وَرَتِّلِ الْقُرْآنَ تَرْتِیلًا، فرمایا محبوبہ میں رب ہو کے کہنا ہوں ساری رات نہ عبادت کریا کر، ادھی رات میری عبادت کریا کر، ادھی رات آرام کریا کر. پھر خالق کائنات نے فرمایا سونیا اگر اور زیادہ میں تینوں فیسلٹی دیواں، تیرے واسطے آسانی پیدا کراں، 2 حصے رات دے سو جایا کرو، تیسرا حصہ میری عبادت کریا کرو. اللہ فرمائے سونے اسی قید لاندے ہی نہیں، اوزد علیہ ورتل القرآن ترتیلا. محبوب تیری مرضی، پاوے ساری رات کھلویا کر، پاوے رات دے 2 حصے کھلویا کر، پاوے رات دا تیسرا حصہ کھلویا کر، پاوے ودا لے پاوے کٹا لے، تیری مرضی. محبوب پاوے ودا لے تے پاوے قرآن نہ ہوئے فقیر ذمہ دار ہے. جے سن کے قرآن تسی سبحان اللہ نہ آکھو تو پھر تواڈے وتی سبحان اللہ. محبوب تیری مرضی، ہن پاوے ودا لے تے پاوے یا اللہ دے کتاب تیرے نبی نو دے. فرمایا ایویں نہیں، ایویں کتاب نہیں دینی. یا اللہ کیویں؟ فرمایا رات سردی دی ہوئے گی، میرا محبوب کملی دی جھم مار کے جدو میری بارگاہ دے اندر میری حمد و ثنا کرے گا نا تے میں ندا دیاں گا یا ایھا المزمل، اے کملی دی جھم مار کے کھلون والیا. اس یا ایھا المزمل نو کنوں مخاطب رہو فرما رہے ہیں؟ حضور نو. کنوں مخاطب فرما رہے؟ سرکار دی ذات. اللہ کہہ رہے اتھے یا نبی سلام علیکہ آکھیے تے لے شرک ہے، تے رب خدا ہو کے خالق ہو کے مالک ہو کے پہنے یا ایھا المزمل، اے مزمل دی چادر اوڑھ کے کھلون والے. کون ہے؟ ذات مصطفیٰ ہے. اس سادہ ترجمہ اگر میں کراں، سادے لفظ استعمال کراں تے رب آندا پہ یا نبی، یا نبی. اور قرآن پاک میں یہ لفظ بھی موجود ہے یا نبی، یا ایھا النبی، مختلف مقامات. بہرحال اللہ فرمایا جبریل اتھے محبوب نو آنا نہیں پوے گا، تینوں کتاب پہنچانی پے گی. یا اللہ دے پھر تیرے نبی تک پہنچا دے. فرمایا ایویں نہیں، ایک واری لے جائے. رات میرا یار کملی دی جھوم مار کے کھلوے گا، میں قرآن نازل کراں گا. سویر ہوے گی میرا نبی چادر بدل لوے گا. جنوں جنوں سمجھ آوے قرآن پاک دی صورت اکھاں دے سامنے آوے سبحان اللہ گج کے کہنی ہے، کنجوسی نہیں کرنی. عرض کی میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم رات گزری، کملی دی جھومے اتار دیتی، کالی کملی اتار کے سفید رنگ دی کھیسی میرے نبی نے اوڑی. اللہ فرمایا یا ایھا المدثر، جیدہ منائے بندہ اے محبوبہ چٹی چادر اوڑن والیا. اللہ ایویں قرآن نازل کیتا ہے. فرمایا جبریل صبح دا سورج طلوع ہو رہا ہوئے گا، صبح دا سورج اے نماز تو فوراً بعد کو 5-7 بابے مسجد چ بہندے نے. کیوں؟ سورج نکلے. کیوں؟ اور بولو گل چنگی ہے. اللہ سانو سارے نو توفیق دے وے، ایتھے مسجد چ بہن دی بھی توفیق دے وے. گھر جا کے سورج تو بعد جڑی نماز پڑھنی ہے نفلی نماز جنوں اشراق پڑھنے ہاں، اللہ پڑھن دی توفیق عطا فرمائے.
सूरज जदों निकलदा है ना, सूरज हुंदा है लाल, सूरज हुंदा है लाल सुरख हुंदा है। जदों टिक्की सूरज दी निकलदी है पंजाबी च बिल्कुल सुरख हुंदा है, लाल हुंदा है। हुजूर भी मस्जिद के अंदर जलवागर ने, सरकार जलवागर ने, तशरीफ फरमा ने। तो हुजूर अलैहिस्सलातु वस्सलाम इंतज़ार करते हैं सूरज निकले तो मैं भी अपने रब दी बारगाह दे अंदर जबीने न्याज झुकावां। ये हुजूर नमाज दे इंतज़ार तशरीफ फरमा ने। तो हुजूर अलैहिस्सलातु वस्सलाम ना इसे इंतज़ार दे अंदर अपनी दस्तार मुबारक सरे अकदस तो उतारी, दस्तार मुबारक सरे अकदस तो उतारी। हुजूर ने अपनिया वल्लैल दियां जुल्फां नूं थोड़ा जिहा हत्थां नाल संवारिया ना, हाय हाय जुल्फां नूं रब ने महबूब ने जदों संवारिया ना ते रब दी रहमत जोश विच आ गई। ते सूरत वद्दुहा नाज़िल कर दी रब ने। अल्लाह करीम फरमाया वद्दुहा वल्लैलि इज़ा सजा। महबूबा मैनू नबुव्वत दे चढ़दे हुए सूरज दी कसम, हाय हाय मैं सारियां गल्लां अगर करा तो टाइम ही नहीं है, मौजू फिर ख़त्म हो जाएगा, मौजू जेड़ा वो रह जाएगा। महबूब मैनू नबुव्वत दे चढ़दे हुए सूरज दी कसम। अर्ज़ की या अल्लाह इवें कुरान देना है? फरमाया हाँ जिबरील, जिवें जिवें मेरे नबी दी अदा बदलेगी उवें उवें मैं रब दी अदा निदा बदलेगी। जिवें जिवें मेरे नबी दी अदा बदलेगी उवें उवें मैं रब दी निदा बदलेगी। ऐ जिबरील तौरात सारी मेरी मर्जी दी, ज़बूर सारी मेरी मर्जी दी, अंजील सारी मेरी मर्जी दी। जिबरील कुरान कुछ मेरी मर्जी दा है, कुछ मेरे यार दी मर्जी दा है। गल पक्की है, गज के आखो सुभान अल्लाह। इस तो भी अगली गल फरमाया महबूब कुरान कुछ मेरी मर्जी दा है, कुछ मेरे यार दी मर्जी दा है, ते कुछ मेरे यार दे यारां दी मर्जी दा। फ़कीर ज़िम्मेदार इंशाअल्लाह। कुछ मेरी मर्जी दा है, कुछ मेरे महबूब दी मर्जी दा है, ते कुछ मेरे महबूब दे यारां दी मर्जी दा है। ऐ जिहड़ा पर्दा असीं कहने ना औरतां नूं, लेकिन हुण ते काम खराब हो गया, मजबूर हो गया सी। अब्बा भी कोल, भरा भी कोल, पुत्र भी कोल, चाचा भी, ताया भी, सारे रिश्ते कोल, ते साडियां धीआं दे सिर ते दुपट्टे नहीं होंदे। जिहड़ी गल च कमीज़ पाई होंदी है उसका भी कोई हाल नहीं। पूरे लिबास का की कहना है, उसका तज़करा बंदा नहीं कर सकता। और हया वाला बंदा उस माँ नूं, उस भैन नूं, उस धी वल वेख नहीं सकता। ऐसा लिबास है, इंजी है या गलत है? अल्लाह अपने महबूब दा सदका सैयदा फातिमा तो ज़हरा सलामुल्लाह अलैहा दी अज़मत दा सदका साड़ियाँ बेटियां नूं सैयदा फातिमा तो ज़हरा वर्गी इज़्ज़त और सोच और फ़िक्र अता फरमाए। मैं कई दफ़ा अर्ज़ कीता है, सीरत सैयदा फातिमा तो ज़हरा सलामुल्लाह अलैहा एक किताब है, सीरत सैयदा फातिमा तो ज़हरा सलामुल्लाह अलैहा। या सूरह नूर दी तफसीर लिया के घर विच अपनियां धीआं नूं ज़रूर दिओ, ਉਹ पढ़न, उन्होंने पता लगे साढ़े नबी दी बेटी जिहड़ी दो जहाना दा सरदार सी, जिहड़ा नबियां दा भी नबी है, ਉਹਦੀ बेटी ने किवें ज़िंदगी बसर की। असी कोई आला तो नहीं आ गई उन्होंने तो, असी भी अपनी ज़िंदगी नूं सैयदा फातिमा तो ज़हरा वर्गी ज़िंदगी बनाइए। पर कमज़ोरी साडी ये वे, असां सारे काम कर लैने आ, दीन दी गल वारी आवे तो असीं थोड़ा जिहा ना इग्नोर करके तो उत्थों गुजर जाने आ भी किहड़ी गल, मसीते आए सां, मौलवी साहब गल दसी सी, बस ठीक है हुण अगले जुमे जाना, किहड़ी गल है। तो जे कोई मौलवी बहुती गल सुनावे तो बहुती मसले बहुते दसे तो असीं ने मौलवी सही नहीं, बदल दो, नवा लै आना कर सकने ना। अल्लाह अपने महबूब दी अज़मत दा सदका सैयदा फातिमा तो ज़हरा सलामुल्लाह अलैहा दी अज़मत दा सदका साड़ियाँ बेटियां नूं, साड़ियाँ भैनां नूं, साड़ियाँ मावां नूं किरदार सैयदा फातिमा तो ज़हरा अपनान दी तौफीक अता फरमाए। सारे बोलो आमीन। यह जिहड़ा पर्दे दा हुक्म है, बात दूर दी दूर निकल गई। उमर फारूक रज़ी अल्लाह तआला अन्हु ने हुजूर दी बारगाह च राय पेश की, राय इजहारे ख्याल किया, सोनिया तुसां तशरीफ फरमा होंदे हो
تہاڈیاں بیٹیاں تشریف فرما ہوندیاں نے، ازواج مطہرات تشریف فرما ہوندیاں نے، لوگ آندے نے ملدے نے تے ساریاں دے وچ ہی سونیا یہ مناسب نہیں لگدا، سونیا یہ گل سانو چنگی نہیں لگدی کہ تہاڈی ازواج مطہرات تشریف فرما ہون، تہاڈیاں بیٹیاں ہون، جڑا مرضی آوے تے آ کے بہ کے اپنی گل سناوے تے سنے، اے سانو چنگا نہیں لگدا۔ اللہ رب العالمین فرمایا محبوب جڑا تیرے یار عمر نو چنگا نہیں نہ لگدا، اے رب مینوں بھی چنگا نہیں لگدا، اے گل میں رب نو بھی چنگی نہیں لگدی۔ تسی اعلان فرما دیو یا نساء النبیو کل ازواجک و بناتک و نساء المومنین، محبوب تسی اعلان فرما دیو، اے قانون بن گیا، اے قانون بن گیا۔ میں دیگر ساریاں آیتاں دا ساریاں گلاں دا میں تذکرہ نہیں کردا، بس دو ہی کرنیاں نے۔ بیت اللہ دی طواف جڑا ہوندا ہے نا، اللہ رب العالمین جڑے چلے گئے نے رب پھر لے جائے، تے جڑے نہیں گئے انہوں رب اپنے محبوب دا صدقہ ضرور ہی لے جائے۔ بیت اللہ دا جدو طواف ہوندا ہے نا، وہ تو مقام ابراہیم تے 2 رکعت نماز نفل پڑھے جاندے ہیں، یہ پہلے نہیں سن، عمرے